سجادیہ دی بات دعا دے ہاتھ چاہ کے مولا فرمایا تیری ذات دا ہم دے جس نے میں سجاد دے رزق وچ مسکیناں دا حصہ رکھ دیتا حکم دیتا میری آنکھاں نے سال دی ضرورت دا رکھ لو باقی تقسیم کر دے سرنامہ کلام رحمان دا لا ریب کلام آفا حسبتم انما خلقناکم عبثا میرا بندہ تے کے سوچئے کے خیال کیتی ورنے کے گویڑ لائی ورنے جو میں تینوں پیدا کیتے صرف کھان واسطے نسل ودھان واسطے بس 4 دن زمانے تے دنیا تے آکے تے ٹر جانا آخر تے رحمان نے انسان دی انتہا دسی وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ میرے کو آنے نہیں آ میری بارگاہ نہیں آنا احسان عظیم کیتا خالق نے لا شے تو شے بنا کے تو ڈھیر وڈی شے بنایا میں کچھ قرآنی آیات دے حوالے دے سا محفل بابرکت ہوئے سی شان بھی ہو سی قرآن بھی ہو سی ارمان بھی ہو سی فرمان بھی ہو سی لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ دا حسن عطا فرما کے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ دا تاج عطا فرمایا فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ دی برکت عطا فرمائی اِهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ پڑھا کے سیدھا راہ دکھایا صراط الذین انعمت علیہم دا بوا دکھا کے آل محمد دا غلام بڑھایا کتنا احسان ہے اس مالک دا اما شاکرم اما کفورا دو راہ دکھائے فرمائے شکر گزار بن تیری مرضی نافرمان بن تیری مرضی نال خوشخبری دیتی ایک صلوات پڑھو میرے آقا دی ذات تھے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ تو نعمت تے شکر کرے سے میں نعمت ودا دے سے نعمت تے شکر کرے سے ہر نعمت دے شکریہ دا اپنا انداز ہے ہر نعمت دے شکریہ دا اپنا انداز ہے اور وہ انداز مالک نے خود بیان کیا ڈھیر ساری گندم ہوئے بندہ ساری گھر لے ونیا راج کی کھانا کھا کے آکے شکر الحمدللہ مالک فرمائے دے ان شکریہ ادا نہیں کیتا جی میں چاہتا ہم تو تھوڑی جی گندم کھنک زکاة دینا میرا آنکھا من کے چاہتا کریں میں خالق راضی ہو ونیا بھئی اس نعمت کا شکریہ ہے ادا کیتے جو زکاة کٹی ہر نعمت دے شکریہ دا اپنا انداز ہے چوکھے سارے پیسے اکاؤنٹ بینک بیلنس چیک بک تے بڑا بڑا فگر کروڑاں دی صورت سال گزر گئے بندے نے دوبارہ وہ چیک بک چیک کی تھی شکر پڑیا گھٹیا نہیں ود گیا مالک دی آواز آدھی اتنے شکروں نے نہیں ادا کیتا جی میں چاہتا ہوں 5واں حصہ چکر دیا شکر ادا ہو نہیں بیٹھا